میاں نواز شریف صاحب، مہربانی کرو، ہن تے آ جاؤ واپس۔ پاکستان دے وچ غریب دا بہت برا حال ہویا پیا۔ حقیقت گل اے، ادرک 1200 روپے کلو ہو گیا۔ لوک جوڑاں دی درداں توں بیٹھے آ، ادرک نہیں خرید سکدے۔ میں سنیا ہن تسی ہائی کورٹ دے وچ اک نویں رپورٹ جمع کرا تی۔ نہ جی نہ، ہن نہ رکیا جے لندن۔ مہربانی کرو، ساڈے غریباں دے حال تے رحم کرو۔ حقیقت گل اے، ہن ای تے ساڈی امید جاگ پئی آ، جدوں دی تساں 21 اکتوبر دی تاریخ دتی آ۔ ایویں ساڈی امید جاگی آ، جیویں اک واری نا اک بندے کول میں پیسے لینے سن تے میں اوہدے کول پیسے منگن گیا، اوہ نا اگوں اپنیاں پیلیاں دے وچ درخت لا رہیا سی۔ میں اوہنوں کہیا، "مہربانی کر، اللہ دا ناں من، ہن تے پیسے دے دے، تینوں 6 سال ہو چلے آ۔" تے مینوں کہندا، "یار، پریشان نہ ہو، میں تیرے ای آہرے لگا۔" میں کہیا، "اوہ کس طرح؟" کہندا، "یار، میں درخت لا رہیا، جیویں جوان ہون گے، ویچ کے تے تیرے میں پیسے دے دیاں گا۔" تے میرا اگوں نا ہاسا نکل گیا۔ مینوں کہندا، "ہاں ہاں، توں ہن ہسنا ای آ، تیری امید جو جاگ پئی آ۔"